بسم اللہ الرحمن الرحیم وَلَقَدْ آتَيْنَا إِبْرَاهِيمَ رُشْدَهُ من قبل وَكُنَّا بِهِ عَالِمِينَ۔ سامعین محترم، اللہ رحیم و کریم دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دے وچوں جس مقام عظیم الشان نو میں اس وقت تلاوت کیتا ہے، یہ مقام عالی شان اللہ مالک الالام ذوالجلال والاکرام دی مقدس کتاب دا 17واں پارا، سپارے دا رکوع 5واں، سورت دا نام سورہ انبیاء، سورت دا رکوع بھی 5واں۔ اس سورت نو میرے اور تواڈے خالق و مالک نے، اس داتا اور رازق نے، اس حاجت روا اور مشکل کشا نے، اس دستگیر اور لاجپال نے، اس فریاد رس اور زندہ غوث اعظم نے میرے اور تواڈے پیر و مرشد آمینہ دلال پیکرے حسن و جمال صاحب شرف و کمال پیغمبر بے مثال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات مقدسہ تے سرزمین مکہ معظمہ دے وچ نازل فرمایا۔ صاحبو اور پیارے ساتھیو، اج دے اس عظیم الشان خطبہ جمعہ دے اندر میں بڑے اختصار نال جد الانبیاء حضرت ابراہیم خلیل اللہ علیہ الصلاۃ والسلام دی زندگی دے جانا دین دے او جلیل ابتدا ابراہیم علیہ السلام کرے آجے کون رب دے نبی اور کس دنیا دے اندر تشریف علیہ الصلاۃ والسلام حضرت والسلام دے تخلیق دے بعد 130 سال آدم علیہ الصلاۃ والسلام 330 پیدا ہو اور حضرت والسلام دے جڑا طوفان آیا ہے، طوفان نوح دے بعد 1081 ابراہیم علیہ السلام پیدا ہوئے، نوح دے بعد اور 21 سال دے بعد پیدا ہوئے، اور آدم علیہ السلام دی
30 سال کے بعد اس دنیا تے تشریف ابراہیم علیہ السلام دے ذرا غور ہے اجے ابراہیم علیہ السلام بن ناح بن ساروق بن راو بن حارث بن شالح بن ارفخشد بن سام بن نوح علیہ السلام اس دنیا دے اندر کل عمر 71 سال کی 70 سال قرآن نے مورخین نے او دا نام مشہور ہے کسی دا کچھ اور ہوندا ہے لیکن گھر والے رشتہ دار قبیلے والے شہر والے نام ہونا شروع کر دیندے نے لوکاں نو یاد نہیں رہندا وہی لیا جاندا ہے مورخین نے او دا نام رب العالمین نے آخر بیان کیتا تارخ دی کل عمر ابراہیم علیہ السلام دے 52 سال اب دادے دی عمر جیڑا او دی عمر 2 یا ایویں سمجھ لو 205 سال ناہور 148 سال 203 راو 239 سال بن فالق 439 سال بن عابر 464 سال بن شالح 433 سال بن ارفخشد 438 سال بن سام 600 سال بن نوح علیہ الصلوۃ والسلام اے ٹوٹل عمر نوح علیہ الصلوۃ والسلام تک جڑی خاندان دی بندی ہے نا اے او عمر اور رب دے نبی نے اس دنیا تے تشریف لے آئے اور ذرا غور کر لے اجے کہ اس پیغمبر دے بارے جس پیغمبر علیہ السلام دی سنت نو اسی 10 ذی الحج نو زندہ کرنا ہے عید الاضحیٰ دے دن جس پیغمبر دی سنت تے عمل کرنا ہے میرے آقا علیہ الصلوۃ والسلام نو پوچھیا گیا سونیا ما ہذہ الاضاحی آقا اے قربانیاں کی نے تے آقا فرماندے نے سنت ابیکم ابراہیم میرے صحابہ اے تواڈے باپ ابراہیم علیہ السلام دی سنت ہے اور او پیغمبر کہ جنہ دے بارے رب العالمین دا قرآن اعلان کردا ہے آؤ ذرا اللہ دے قرآن دے الفاظ تے غور کر لے جے رب العالمین نے بڑے پیارے انداز دے اندر تذکرہ فرمایا ہے آواز آندی ہے مولا فرماندے نے وَلَقَدْ آتَيْنَا إِبْرَاهِيمَ رُشْدَهُ مِنْ قَبْلُ وَكُنَّا بِهِ عَالِمِينَ إِذْ قَالَ لِأَبِيهِ وَقَوْمِهِ مَا هَذِهِ التَّمَاثِيلُ الَّتِي أَنْتُمْ لَهَا عَاكِفُونَ قَالُوا وَجَدْنَا آبَاءَنَا لَهَا عَابِدِينَ قَالَ لَقَدْ كُنْتُمْ أَنْتُمْ وَآبَاؤُكُمْ فِي ضَلَالٍ مُبِينٍ ترجمہ کیے ترجمے تے غور کر لے اجے اللہ فرماندے نے
वलक़द आतैना इब्राहीम रुश्दहू मिन क़ब्लु व कुन्ना बिही आलिमीन। और अलबत्ता तहकीक, और जदों कद ते लाम तहकीक दी आ जाए ओदा माना कसम दा बन जांदा है। अल्लाह जुल जलाल फरमाते ने मैनू अपनी रबूबियत दी कसम है, मैं रब कसम चुक के ऐलान कर रहे हैं, कसम उठा के ऐलान कर रहे हैं कि आतैना इब्राहीम रुश्दहू मिन क़ब्लु। और दुनिया जहान दे लोगो, मैं अपने बंदे इब्राहीम अलैहिस्सलातो वस्सलाम नू पहले ही दे दिता। की दिता? रुश्दहू मिन क़ब्लु। मैं अपने पैगंबर नो, अपने बंदे नो मैं पहले ही हिदायत याफ्ता बना दिता है। व कुन्ना बिही आलिमीन। फरमाया मैं रब्बुल आलमीन नू पहले ही पता है की होना की होएगा। बोलो रब नू है को दुनिया के अंदर जिन्हों पता है? कोई ऐसी हस्ती नहीं, कोई ऐसी जात नहीं। ते रब दे नबी इब्राहीम अलैहिस्सलातो वस्सलाम दे बारे अल्लाह जुल जलाल ने अपने कुरान दे अंदर ऐलान कर दिता है कि मैं अपने नबी नू पहले ही हिदायत याफ्ता बना दिता है। ते अल्लाह जुल जलाल ने हिदायत किवें दी अता की थी? बाप जेड़ा मुशरक है, बाप मुशरक है, बाप बुत गारे सनम गारे बुत बनाने वाला है। ते इब्राहीम अलैहिस्सलातो वस्सलाम बाबल दे इलाके उर दे अंदर इस दुनिया ते तशरीफ ले आए और इलाके विच पैदा होए। ते अल्लाह जुल जलाल फरमांदे ने कि जदों मेरे नबी ने अपने बाप दे घर अखां खोलियां, होशो हवास कायम होए, बचपन की जिंदगी गुजरी, लड़कपन का दौर है, ते अल्लाह जुल जलाल ने अपने कुरान दे नामे सिपारे दे अंदर इस बात नू बयान कर दिता है। ते परवाने कुरान दियो, कुरान पता जे की ऐलान करदा है? अपने बाप नू अपने घर दे अंदर वेंदे ने। अब जिवें साडे बच्चे सानू अपने घरां दे विच वेख के सवाल करते ने। कई बच्चे अब्बू जी ए टीवी कित्थों लियांदा जे? क्योंकि घर की तरबीयत है। अब्बू जी ए सीडी प्लेयर कित्थों आया है? सीडियां कित्थों मिलदियां ने? फिल्मां किवें चलदियां ने? जिवें दा साडे घर दा माहौल होएगा बच्चे उस माहौल नू पिक करते ने, उन्हों तकते ने, प्रैक्टिकल उन्होंने अपनी जिंदगी दे अंदर लै आउंदे ने। ते जनाब इब्राहीम अलैहिस्सलातो वस्सलाम ने जदों हो ते अपने घर विच ही वेंदे की ने? अल्लाह दा कुरान ऐलान करदा है, आवाज आउंदी है व इज़ क़ाल इब्राहीम लि अबीही आज़र। रब दे नबी इब्राहीम अलैहिस्सलाम अपने बाप आज़र नू फरमांदे ने अतत्तखिज़ु असनामन आलिहा इन्नी अराका व कौमका फी ज़लालिम मुबीन। अपने बाप इब्राहीम अलैहिस्सलातो वस्सलाम अपने बाप आज़र नू मुखातब करके कहंदे ने ले अबी ए मेरे अब्बू जी। और ना एक मसला समझ लिया जी, साढ़े कई लोगों को समझ नहीं आती कि वाज दे अंदर जे कोई खतीब किसी का नाम लै लै ना, हाय पता नहीं जिदा नाम लिया इन्हें पैसे बहुते दिते ने, ये बहुते पैसे देंदा ना ना ना, इवें दा जिंदगी दे अंदर ना सोचे जे।
خطبے دے اندر کسے دا نام لینا نبی ابراہیم دی سنت تے جڑا نبی ابراہیم دی سنت تو سڑدا ہے تے سڑدا رہے، یہ اپنی اپنی قسمت دی بات ہے۔ رب دے نبی ابراہیم علیہ الصلوۃ والسلام اپنے باپ نو فرماندے نے، اے میرے ابا جی انی اراک و قومک، اے میرے ابا جی اتتخذ اصناما آلہا، اے میرے ابا جی میں تانوں وینا پیا تسی تے تہاڈی قوم کئی بتاں دی پوجا کردے ہو۔ صنم ایک کے اسنام جمع ہے، یعنی ایک زندہ رب نو چھڑ کے تے اپنے ہاتھاں دے نال جنہاں نو بناندے نے اور جنہاں دیاں بوتھیاں آپ بناندے نے، لتاں باواں آپ تیار کردے نے۔ فرماندے نے ابو جی تسی آپ پتھر دے بت بناندے ہو تے میں وینا تسی بھی تے تہاڈی قوم بھی انہاں پتھراں دے رب بنا کے انہاں دی عبادت کردے ہو۔ اے میرے ابا جی میں جو وینا پیا جو میں تانوں واضح کر دینا چاہنا، انی اراک و قومک فی ضلال مبین۔ اے میرے ابا جی میں تے وینا تے میری گل بھی سن لو، نوٹ کر لیا جے، ابا جی تسی بھی تے تہاڈی قوم بھی گمراہ ہے، نہ تسی چنگے نہ تہاڈی قوم چنگی۔ دن گزرے ایام گزرے، اللہ ذوالجلال نے اپنے پیغمبر نو نبوت دا تاج پہنا دیتا ہے تے اللہ ذوالجلال فرماندے نے، اے میرے ابراہیم جی جی رب جی، فرمایا میری توحید دا اعلان کر۔ اپنے گھر دے وچوں ہی شروع کیتا ہے، کتوں؟ اپنے گھر دے وچوں اللہ دی توحید دا اعلان کرنا شروع کر دیتا ہے، اللہ دی وحدانیت دا اعلان کرنا شروع کر دیتا ہے۔ تے کئی نا یہ آکھیے نا کچھ گھر دا خیال کرو، تو ٹھیکہ لیا ساڈے گھر دا، تو ساڈے گھر دا ٹھیکہ لیا، تو کون ہے سانو کہن والا؟ تے جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ نے جدوں نبوتاں عطا کیتیاں تے اللہ ذوالجلال آخری پیغمبر علیہ السلام نو بھی فرماندے نے، سونیا وَأَنذِرْ عَشِيرَتَكَ الْأَقْرَبِينَ، میرے محبوبہ نبوت تانوں میں عطا کر دیتی ہے، تواڈے سر تے ختم نبوت دا تاج پہنا دیتا ہے، تے سونیا محبوبہ ہن میری توحید دا آغاز کر دیو تے اپنے تو کریا جے، کتھوں کرنا ہے؟ اپنے تو۔ جڑا یہ سوچدا ہے نا تو ٹھیکیدار ہے ساڈے گھراں دا، اسی گھر گل کریے نہ کریے، انہاں نوں سمجھائیے نہ سمجھائیے، ساڈا مسئلہ تینوں کی ہے، انہاں نوں ذرا سوچنا چاہیے۔ دن گزرے ایام گزرے تے قوم جیڑی ہے او پتھر دے بت لکڑی دے بت آپ بناندے نے تے ابراہیم علیہ السلام دا باپ کاریگر ہے، انہیں نا گھر وچ کارخانہ لایا، فیکٹری لائی، پتھراں دے رب بنان، کوئی پتھراں دے کوئی لکڑ دے، گھر وچ ہی فیکٹری لائی، کارخانہ لایا، بنائی جاندا ہے تے اگے ورتائی جاندا ہے۔ تے رب دے خلیل ویکھ ویکھ کے فرمایا، ابو جی تسی بھی گمراہ تے تہاڈی قوم بھی گمراہ۔ باپ آندا ہے اور پترا کیویں دی گل کرنا ہے،
میں باپ ہاں، تو پتر ہے، میں وڈا، میری عقل اپنی، تیری سوچ چھوٹی، تیری عقل چھوٹی، اج میں اج نہیں آندے، یہ مطلب تو کل جمے ہے، تیری گل ٹھیک ہے، سارے پیو دادے پردادے پھر نہیں مر گئے؟ نہ یہ کوئی پیمانہ نہیں، کوئی انصاف دا ترازو نہیں، انصاف دا پیمانہ رکھنا ہے تے قرآن نو سامنے رکھ لو۔ قرآن کی اعلان کرتا ہے، دن گزرے اللہ فرماندے نے میرے ابراہیم ان قوم دے سامنے بھی آ جا، کرو گل شروع ہو گئی ہے، قوم دے سامنے آ، تے قوم جیڑی ہے کوئی چند دی پوجا کر دیے، کسے نے چند نو اپنا رب بنایا، کسے نے سورج نو اپنا رب بنایا، کوئی ستاریاں دی پوجا کرتے ہیں، کئیاں نے اپنے گھر چھوٹے چھوٹے انہاں تو وڈے مختلف قسم دے ماڈل رکھے نے تے انہاں دی عبادت کرتے ہیں، تے جنرل طور تے مجموعی طور تے ویکھیا قوم چند سورج ستاریاں دی پجاری ہے، تے انہاں دے قوم دے سامنے آ جاندے نے، تے اللہ ذل جلال دا قرآن اعلان کردا ہے وَكَذَلِكَ نُرِي إِبْرَاهِيمَ مَلَكُوتَ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ وَلِيَكُونَ مِنَ الْمُوقِنِينَ فَلَمَّا جَنَّ عَلَيْهِ اللَّيْلُ رَأَىٰ كَوْكَبًا قَالَ هَٰذَا رَبِّي فَلَمَّا أَفَلَ قَالَ لَا أُحِبُّ الْآفِلِينَ فَلَمَّا رَأَى الْقَمَرَ بَازِغًا قَالَ هَٰذَا رَبِّي فَلَمَّا أَفَلَ قَالَ لَئِن لَّمْ يَهْدِنِي رَبِّي لَأَكُونَنَّ مِنَ الْقَوْمِ الضَّالِّينَ۔ رب دے نبی میدان دے اندر آ گئے، رات دا وقت ہے تے اپنی قوم نو اکٹھیاں کیتا ہے تے فرماندے نے میری قوم والیو مینوں تے پتہ لگ گیا ہے کہ تسی سارے ایک رب دی بجائے در در دے پجاری، ایک ذات دی بجائے جگہ جگہ تے متھے ٹیکن والے اولاداں کتوں منگ دے ہو، پتر کتوں منگ دے ہو، تیاں کتوں منگ دے ہو، رزق کتوں منگ دے ہو، بارش کسے کولوں منگ دے ہو۔ میری قوم والیو مینوں پتہ لگا تسی ستاریاں نو من دے ہو، ستاریاں دی پوجا کر دے ہو، سارے آندے نے کرنے ہیں، فرمائے رب قوم آندی ہاں، تے ابراہیم علیہ السلام کی فرماندے نے فَلَمَّا جَنَّ عَلَيْهِ اللَّيْلُ رَأَىٰ كَوْكَبًا قَالَ هَٰذَا رَبِّي۔ رات قوم دے سامنے نے آسمان تے ستارے ویکھے تے فرمایا، مفسرین نے لکھیا ہے اے جڑا لفظ ہے نا ہاذا ربی کلمہ استفہامی ہے، فرماندے نے اہاذا ربی، اے میرا بھلا رب ہے، اے ستارے میرا رب ہے، سوالیہ نشان کر دیتا، کوشچن مارک کر دیتا، اہاذا ربی اے میرا رب ہے۔ اچھا وہ آندے نے ہاں ہاں یہی ساڈا سارے دا رب ہے۔ تے ابراہیم علیہ السلام فرماندے نے فَلَمَّا أَفَلَا، وقت گزریا ستارہ غروب ہو گیا، تے ابراہیم علیہ السلام فرماندے نے اور میری قوم والے ہون رب کتھے گیا؟ جی ہون کسے نو لوڑ پی جا رب دی تے رب مدد کیویں کرے گا، نظر ہی نہیں ہوندا، تے نال ہی فرماندے نے قال لا احب العافلین۔ میری قوم والیو تہاڈی سوچ فکر اپنی جگہ تے، پر میرا پیغام سن لو، لا احب العافلین۔ ایدا ترجمہ آئی ڈونٹ لائک، جیڑا
چھپ جائے میں انہوں پسند کردا میں انہوں رب مندا تے قوم جیڑی ہے تھوڑی دیر گزری تے رب دے خلیل کی ویندے نے فلما رأى القمر بازغا تھوڑا وقت گزریا آسمان تے چن چمکدا پیا تے فرماندے نے قالا ھذا ربی اوے اے وی رب ہے تے قوم آندی ہاں ہاں اے وی رب ہے تے رب دے خلیل فرماندے نے فلما افلا وقت گزریا چن بھی غروب ہو جاندا ہے قال لئن لم يهدني ربی تے فرماندے نے میری قوم والیو اگر میرا رب مینوں ہدایت نہ دیندا تے پتہ جے میرا حال کی ہونا سی لا اکونن من القوم الضالین جے میرا رب مینوں نہ بچاندا اور جویں دے تسی گمراہ جے مینوں رب بھی تواڈے نال دا بنا دیندا رات گئی دن چڑھیا تے رب دے خلیل آسمان ول ویندے نے فلما رأى الشمس بازغة قال هذا ربی آسمان تے سورج طلوع ہوندا ویکھیا تے سمجھان دا طریقہ ہے فرماندے نے اوے ستارہ چھوٹا سی چاند او دے نالوں وڈا سی تے اے جڑا سورج ہے اے انہاں دوواں نالوں وڈا ہے ھذا اکبر فلما افلت تے جدوں شام پئی تے سورج بھی غروب ہو گیا تے رب دے خلیل فرماندے نے قال یا قوم انی بریء مما تشرکون اور میری قوم والیو میں بری جے جس رب دے نال تسی انہاں نوں شریک بنایا ہے میں تے دے تو بری ہاں تے پتہ کی فرماندے نے انی وجہت وجہی للذی فاطر السماوات والارض حنیفا وما انا من المشرکین فرماندے نے میں سارے نوں چھڈیا تواڈے ایک ایک نکیاں نکیاں ربیاں میں سارے نوں چھڈ کے تے ایک رب وال متوجہ ہو گیا میں انہاں نوں مندا میں اس رب نوں مننا جڑا زندہ بھی ہے تے قائم بھی ہے تے میں تواڈے شرک تو بری پتہ لگا اور جڑا مویاں نوں پوجدا ہے مشرک ہے ٹیریاں نوں پوجدا ہے جڑا او مشرک ہے تے ابراہیم علیہ السلام دن گزرے ایام گزرے وقت گزردا گیا تے کدی باپ دے سامنے تے کدی قوم دے سامنے تے قوم کٹھی ہو کے نا آ گئی آندے نے حضرت ہاں تیرا منڈا لئی جاندا سانوں اینوں کو سمجھا لے جڑے رب تسی بنا کے سانوں دیندے ہو نا پارسل کر دیندے ہو یہ تے انہاں دی نفی کیتی جاندا ہے تواڈے گھر دا مال ہے تے انہاں دی نفی کردا ہے اینوں سمجھا تے باپ سامنے آ گیا بڑے حربے اختیار کیتے شرک بڑے حربے اختیار کردا ہے توحید نو مٹان دے تے باپ آیا تے باپ آندا ہے ابراہیم تو جڑا کام کرنا ہے اینوں چھڈ دے اینوں توحید بیان کرنی چھڈ دے اج بھی آندے نے توحید چنگی لگدی جی میٹھی میٹھی آواز کریا کرو کسے نوں کوئی مسئلہ نہ بنے واہ واہ میٹھے مواحدو ایڈے میٹھے مواحد
یہ مطلب ہے پھر سارے ذہن کے مطابق نبی ابراہیم بھی بال چنگی نہیں کی. اسی تے نبی ابراہیم تے نبوت تے تبلیغ تے واسطے بھی سوالیہ نشان لا دیتا. باپ گل کرتا ہے اور پترا تو جو کرنا ہے چنگا نہیں تے بعد آ جا. تے اج کل نا ساڈے معاشرے دے اندر پورے پاکستان دے اندر گجرانوالا نہیں پورے پاکستان دے اندر جے کوئی خطیب حق دی گل کرے تے اگلے جمعے وہ مسجد وچ رہندا او جی سانو خطیب ہور لب جان گے. اسی اپنے محلے میں انتشار تے نہیں پانا چاہتے. اگر یہی کام کرنا ہے تو قرآن بدل دیو. اپنی مرضی دے قرآن پرنٹ کروا کے رکھو جہدے اندر توحید نہ ہوئے شرک دی تردید نہ ہوئے تاکہ وہ قرآن بیان کیتا جائے. کہ رب دے نبی پتہ کی آندے نے ہن باپ دے سامنے پھر دوبارہ تے اللہ ذوالجلال دا قرآن اعلان کردا ہے. پارا 16 سورت دا نام ہے سورہ مریم. آواز ہوندی ہے وَذْكُرْ فِي الْكِتَابِ إِبْرَاہِيمَ إِنَّهُ كَانَ صِدِّيقًا نَبِيًّا. میرے محبوبہ اپنی امت دے لوگاں نوں کہہ دیو اپنی امتیاں نوں فرما دیو وَذْكُرْ فِي الْكِتَابِ إِبْرَاہِيمَ. ایس قرآن دے اندر میرے نبی ابراہیم دا بھی تذکرہ پڑھ لو. میرے نبی ابراہیم دی تبلیغ دا انداز بھی دیکھ لو. اپنے سامنے رکھیا کرو میرے نبی ابراہیم دا طریقہ. انہو کان صدیقا نبیّا. میرا نبی ابراہیم سچا ہے سچا بھی ہے تے نبی بھی ہے. تے میرے نبی نے کی کیتا فرماندے نے اذ قال لأبی یا ابت لم تعبد ما لا يسمع ولا يبصر ولا يغني عنك شيئا یا ابتی انی قد جاءنی من العلم ما لم یأتک فاتبعنی اہدک صراطا سویا. یا ابت لا تعبد الشیطان ان الشیطان کان للرحمن عصیا. یا ابت انی اخاف ان یمسک عذاب من الرحمن فتکون للشیطان ولیا. قال اراغب انت عن آلہتی یا ابراہیم لئن لم تنتہی لأرجمنک واہجرنی ملیا. قال سلام علیک قال سلام علیک. اے میرے ابا جی قال سلام علیک سأستغفر لك ربی انہ کان بی حفیظا. باپ دے سامنے کھڑے نے تے باپ مشرک پتر رب دا نبی. باپ مشرک بیٹا رب دا نبی. تے مشرک باپ دے سامنے مواحد بیٹا رب دا نبی بیٹا جنوں اللہ نے نبی بنایا او مشرک دا بیٹا باپ دے سامنے گل کردا ہے. اور نوجوانوں تسی بھی اپنے ماں باپ نو بلاندے ہو. چلو ظاہری طور تے انہاں نے اسلام قبول کیتا ہے باطن کیے اندر کیے
شرک ہے یا توحید ہے، مشرک نے یا مواحد نے، یہ تے انہاں دی اپنی قسمت ہے، لیکن اپنے انہاں ماں باپ نو بلانا جے تے ول سیکھنا جے تے نبی ابراہیم کولو سیکھ لو۔ نبی ابراہیم علیہ السلام اپنے باپ مشرک نو کی فرماندے نے؟ اذ قال لابی یا اباتی، اے میرے ابا جی، ابو جی میری گل سن لو، لما تعبد ما لا يسمع ولا يبصر ولا یغنی عنک شیئا۔ اے میرے ابا جی، ابو جی، تسی انہاں دی عبادت کیوں کردے جے جڑے تواڈی سنندے تے تانوں ویندے؟ اج بھی یہی رولا ہے، اور رب زندہ نو چھڈ کے تے جنہیں غیراں نو اپنایا او سندے تے ویندے بھی نہیں تے سندے بھی۔ تے رب دے نبی فرماندے نے ولا یغنی عنک شیئا، ابو جی جے تانوں کوئی اوکھا ویلا آ جائے تے اے تانوں کوئی فائدہ دے سکدے، کوئی نقصان تہاڈا پورا کر سکدے، بیماری آ جائے تانوں شفا دے سکدے؟ نہیں دے سکدے۔ تے نال فرماندے نے یا ابتی انی قد جاءنی من العلم ما لم یأتک فاتبعنی اہدک صراطا سویا۔ اے میرے ابا جی، اے نہ سوچیا جے تسی باپ ہو میں بیٹا، انی قد جاءنی من العلم، ابو جی میرے کول اللہ دا عطا کیتا علم آ گیا ہے، ما لم یأتک فاتبعنی، ابو جی جڑا علم میرے کول ہے وہ تواڈے کول، تواڈی قوم کول کوئی نہیں۔ فاتبعنی، ابو جی فاتبعنی، ابو جی تسی میری اتباع کر لو، ابو جی تسی میرے آکھے لگ جاؤ، ابو جی تسی میری گل تسلیم کر لو، ابو جی جو میں کہنا او دے تے عمل کر لو، اہدک صراطا سویا۔ ابو جی میں تانوں سیدھے راہ تے چلانا چاہنا، میں تانوں جہنم دے رستے تو ہٹا کے تے جنت دے رستے تے چلانا چاہنا۔ تے نال فرماندے نے یا ابتی لا تعبد الشیطان، ابو جی کے سارے شیطان نے انہاں دی پوجا نہ کریا جے، ان الشیطان کان للرحمن عصیا۔ ابو جی شیطان نے انہاں دی عبادت تے انہاں نوں لا دیتا ہے، تے شیطان جیڑا ہے او تے آپ رب دا نافرمان ہے۔ پتر کوش آندا ہے تے نال فرماندے نے یا ابتی انی اخاف ان یمسک عذاب من الرحمن فتکون للشیطان ولیا۔ ابو جی مینوں ڈر لگدا ہے کہ کتے تسی اللہ دے عذاب دی پکڑ وچ نہ آ جاؤ، مینوں بڑا ڈر لگدا ہے کہ اللہ دے عذاب دے اندر تسی مبتلا نہ ہو جاؤ۔ تے ابو جی جب دے اندر مبتلا ہو گئے فتکون ولیا، ابو جی پھر تسی ابلیس دے ساتھی بن جاؤ گے، شیطان دے ساتھی بن جاؤ گے۔ اینی گل نال نبی ابراہیم فرماندے نے ابو جی تے مردہ بولیا، مشرک بولیا، تے جویں پنجابی جاندے نے نا مردہ بولے تے
کھپن پاڑے تے مشرک بولدا آندا قالا اراغبن انت ان آلہتی یا ابراہیم لئن لم تنتہی لأرجمنک واہجرنی ملیا۔ مشرک بولیا، پتر آندا ابو جی ابو جی ابو جی، تے مشرک بولیا آندا اے ابراہیم اراغبن انت ان آلہتی یا ابراہیم، اے ابراہیم جے ساڈے رباں دی توہین کرن تو باز نہ آیا، لئن لم تنتہی لأرجمنک واہجرنی ملیا۔ ابراہیم میرا فیصلہ سن لے، جے تو ساڈے نال رباں دی توہین کرن تو باز نہ آیا، انہاں دی مخالفت کرن تو باز نہ آیا، تے یاد رکھ میں تینوں پتھر مار مار کے رجم کر دیاں، ہلاک کر دیاں۔ نبی کو چھاندا ہے تے مشرک باپ اور فیصلے تے رب دے نبی فرماندے نے قال سلام علیک، قال سلام علیک، اور نوجوانوں سمجھ لو قال سلام علیک، جے تواڈے ماں باپ بھی تانوں شرک دی دعوت دین، تسی توحید دی دعوت دیو، لیکن ادب دا دامن چھڈنا، اے نہیں آکھنا بڈھا پاگل ہو گیا ہے، اے ہن تے میں خود بھی سننا تسی بھی سنتے ہو، بلکہ جڑے بزرگ نے نا انہاں اپنے کنی اپنی اولادوں کو سنیا، میں بھی سنے، باپ کو گل کرے بڈھا پاگل ہو گیا، ایک کترا بترا ہو گیا، سٹھے آ گیا، انہیں دی عقل کام نہیں کرتی۔ اور نوجوان اج باپ نو ایویں آنا، کل تیری اولاد اس تو بھی سخت الفاظ تیرے نال استعمال کرے گی۔ فرمایا سلام علیک، ابو جی تسی پتھر مارنے نے، ہلاک کرن دے پروگرام نے، مینوں رجم کرن دے پروگرام نے، تے میرا فیصلہ سن لو، سلام علیک ابو جی، پھر بھی تواڈے تے میرے والوں سلامتی ہوئے، میرے والوں پھر بھی تواڈے تے ساستغفر لک ربی، ساستغفر لک ربی انہ کان بی حفیظا۔ ابو جی میں تے پھر بھی اپنے رب کو تھوڑی مغفرت دی دعا ہی کراں گا، میں مغفرت دی دعا کراں گا۔ تے رب دے نبی نے توحید کا اعلان فرمایا، باپ دشمن بنے، قوم دشمنی اختیار کر دیے، اور رب دے نبی دے باپ دے گھر دے اندر بتاں دی انتہا، باپ آپ بناوندا ہے، اگے فروخت کردا ہے، لوگ پوجا کرتے ہیں، رب دے نبی توحید دی دعوت دین تو باز نہیں آئے۔ کعبہ دے رب دی قسم اٹھا کے کہنا، اسی اپنے جد الانبیاء حضرت ابراہیم علیہ السلام دی سنت تے عمل کرتے ہیں، جسم میں تے جان رہے یا نہ رہے، زندگی رہے یا نہ رہے، اسی اینا غیر اللہ دی تردید کرتے رہاں گے، رب دی توحید دا اعلان کرتے رہاں گے۔ کوئی آج نہیں، کوئی فکر نہیں، کوئی پرواہ نہیں، رب دے علاوہ۔ اور میں پوچھنا، جیڑا موت ہو جائے انہوں ہٹے دے سی آپ لٹائیے، او دے جسم تو گل چو کپڑے کٹ کے اتاریے، غسل آپ دئیے، کفن آپ دئیے، جنازہ آپ اٹھائیے، قبر دے اندر آپ لے جائیے، دفن کریے، جب دفن کر دئیے پھر وہ مشکل کشا بن جائے۔ اینا کچھ اسی کریے، قبر دے اندر دفن کر دیے، پھر وہ معبود بن جائے۔ اور یہو جہ معبود ہو سکتے
رب دے ولی ہو سکتے ہیں، رب نہیں ہو سکتے۔ رب دے ولی ہو سکتے ہیں، انہاں تے موت آئے گی، انہاں نو غسل دتا جائے گا، جنازہ پڑھیا جائے گا، دفن کیتا جائے گا۔ رب دے نبی ہو سکتے ہیں، رب دے مقابلے چ خالق مالک داتا رازق حاجت روا مشکل کشا ہو سکتے نہیں ہو سکتے۔ پھر ایک وقت آیا اتوں نکلے تے قوم دے سامنے، تے قوم نا میلیاں دی پجاری، اج میں ساڈے نہیں لگتے جگہ جگہ تے جاندے بھی کون نے؟ وہ میلیاں دے جاندے کون نے؟ ڈر گئے ہو نا؟ میلے لاندے کون نے؟ لاندے کون سی؟ تے ہون ادوں بھی مشرک جاندے سی میلیاں تے، اج بھی کئی توحید دی آڑ دے اندر جاندے جی اسی مواحد ہاں۔ وہ ویکھو کی ذرا تھوڑا جہا سانو کام سی اتنے ٹر گیا سی۔ ظالماں تینوں رب دے کولوں حیا نہ آئی؟ رب دے ابراہیم علیہ السلام دی واری آئی تے اللہ فرماندے نے اذ قال لأبیہ وقومہ ما هذه التماثيل التي انتم لها عاكفون قالوا وجدنا آباءنا لها عابدين قال لقد كنتم انتم وآباؤكم فی ضلال مبین۔ قوم ویندے نے نکیاں نکیاں مورتاں ربیاں بنائیاں نے، انہاں دی پوجا کردے نے تے اپنے باپ نو بھی آندے نے تے قوم نو بھی فرماندے نے یا قومی لقال لقد کنتم انتم وآباؤکم فی ضلال مبین۔ پہلے پوچھیا انہاں دی عبادت کیوں کرتے ہو تے مشرک آندا قالوا وجدنا آباءنا لها عابدین۔ مشرک آندا اوے ابراہیم کیویں دیاں گتاں کرنا ہے، کل دا منڈا اٹھ کے ساڈے نال مقابلے کرنا ہے، اسی تیرے دادیاں دی عمر دے باپ دی عمر دے تیرے نالوں وڈے تے سانو پوچھنا کیوں عبادت کرتے ہو تے سن لے اسی کیوں کرنے ہاں، اسی اپنے پیو دادیاں نوں ایویں ہی کردے ہاں ویکھیا اے جے مشرک دی دلیل۔ مشرک دا دین دلیل باپ دادے تے جی اج پوچھیے نا او ویرو اے دین دے خلاف کام کیوں کرتے ہو؟ تسی بہتے پڑھے ہو، میرے باپ دی اینی عمر سی 100 سال تے ہو کے فوت ہویا ہے، دادا میرا 200 سال دی عمر چ فوت ہویا ہے، اگوں انہاں دا دادا پڑھدا وہ سارے پاگل سی، تو ہی کلا صحیح ہے۔ اج بھی جواب وہی ملتا ہے جی آکھیے نا کوئی فوت ہو جائے اے جڑے اسی بدعات دا ارتکاب کرنے ہیں کل تیجا ساتا 10واں 40واں کیوں کرتے ہو؟ جی سارے پیو دادے کرتے سی۔ یارو ویرو یہ گل من لینے پیو دادے کرتے سی، کیا ایک کام رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے کیتا ہے؟ اب بولو جیڑا کام مصطفیٰ نے نہیں کیتا وہ سارے واسطے دین ہو سکتا؟ باپ دادے دے طریقے دا نام دین نہیں، شریعت میرے مصطفیٰ دیاں اداواں دا تے رب دے قرآن دا نام۔ قوم آندی ہے ابراہیم ساڈا پیو دادا کرتا رہا تے رب دے نبی پتہ کی فرماندے نے تسی تے تواڈے پیو دادے فی ضلال مبین، وہ بھی گمراہ تے تسی بھی، نہ او چنگے نہ انہاں دے کم چنگے نہ تواڈے چنگے۔ تے پھر ایک دن آیا بتاں دی ویکھ ویکھ کے نا غصہ آ گیا تے فرماندے نے وَتَاللَّهِ لَأَكِيدَنَّ أَصْنَامَكُمْ بَعْدَ أَن تُوَلُّوا مُدْبِرِينَ۔
اچھا اے جڑا رب والا بنایا جے تاللہ مینو اللہ دی قسم ہے، مینو اللہ دی قسم ہے، اور مسئلہ سمجھ لیا جے قسم اٹھانی ہے تے کعبہ دے رب دی قسم ہے۔ میرے آقا فرماندے نے جیڑا بندہ اللہ دی قسم دے علاوہ کسے دوسرے دی قسم چکدا ہے او شرک کردا ہے۔ تے اسی جی مینوں اس قرآن دی قسم، میں تو قرآن لے لو، کئی بیچارے اولاد کے سر تے ہاتھ رکھ کے جی مینوں میری اولاد دی قسم، کعبہ دے رب دی قسم اٹھا کے کہنا جڑا رب دی ذات دے علاوہ قرآن دی بھی قسم اٹھاندا ہے وہ بھی مشرک ہے۔ رب دے نبی فرماندے نے تاللہ اللہ دی قسم اٹھا کے کہنا لَأَكِيدَنَّ أَصْنَامَكُمْ بَعْدَ أَن تُوَلُّوا مُدْبِرِينَ۔ جے مینوں کدی موقع مل گیا نا تواڈے نال رباں دی میں خبر لواں گا، میں اج رب دی قسم اٹھا لئیے انہاں نال نظر پھر پاواں گا، ایک باری کدی مینوں موقع مل لین تے دن گزرے ایام گزرے میلہ آ گیا، کی آیا؟ میلہ آ گیا تے میلے تے مشرک ٹر گیا، سارے ٹر جاندے نے رب دے نبی پیچھے تے باقی آندے نے کہ یار ویلی بھی ہوندے نے نا ابراہیم آ چلیے تے رب دا قرآن اعلان کردا ہے کیونکہ مشرک دا عقیدہ بڑا خراب سی فنظر نظرۃ فی النجوم۔ ابراہیم علیہ السلام نے آسمان وال نظر اٹھائی ستارے وال ویکھیا فقال انی سقیم، تے ابراہیم علیہ السلام فرماندے او کئی یار یاراں دی نہیں موڑ سکدے تے مشرک دے عقیدے دے مطابق ہی گل کر دیتی فقال انی سقیم، اے مینوں کہن والے ہو نال لے جان والے ہو میں بیمار ہاں، جڑا تسی شرک کردے ہو مینوں نفرت ہے، مینوں جڑی توحید دی بیماری لگی ہے میں یہ بیان کر تو روک سکدا؟ جاؤ ہم بھی قسم چکی اج چھوٹے نا یہاں دے لائے تسی جا کے دکھاؤ ذرا تے سارے مشرک میلے تے ٹر گئے تے جان لگیا کسی نے سیویاں چکیاں حلوا چکیا کھیر چکی جو پکایا وہ لے جا کے رب واڑے دے اندر ایک جگہ بنائی اتنے رب بڑے رکھے جی بیت اللہ کے اندر 360 رکھے سی نا ایویں انہوں نے رب رکھے نے تے انہوں نے اگے کھانا رکھے ہے کیوں واپس آواں گے یہ بزرگ جڑے نا یہ قبول کر لیں گے برکت ہو جائے گی آ کے اسی کھا لواں گے برکت ہو جائے گی۔ وہ بہت در ٹر گیا تے رب دے دلیل رب واڑے وال آ گئے دروازہ کھولیا کہاڑا گھروں ہی لے کے آئے، کہاڑا گھروں ہی لے کے آئے تے آ کے شروع ہو گئے کسے دی لت توڑی کسے دی باں توڑی کسے دا نک توڑیا کسے دے کان توڑے کسے دا لک توڑیا اور اینی تباہی مچا کے تے جڑا انہاں دا آلہ حضرت سی سب تو وڈا جڑا بت سی وہ بھی باں بھن دیتی تے کہاڑا اندے موڑیاں تے رکھ دیتا۔ امام رازی رحمت اللہ علیہ نے تفسیر کبیر کے اندر لکھا ہے کہ وہ کہاڑا وہ موڑیاں تے رکھ دیتا سارا تہس نہس کر کے نا کنڈا ماریا تو گھر ٹر گئے تے واپس آئے تے میلے تو واپس آئے پہلے سارے دوڑتے آئے رب واڑے کیونکہ اپنا تبرک لینا سی چکنا سی آئے تے دیکھیا رب کھیر تو حلوے تو جو کچھ اگے پیا سارے آپس کے اندر لڑ لڑ کے پڑھ کے تے مشرک ایک بولیا اور رب انہاں دا آندا اے دسو ساڈے رباں دے نال کم کنے کیتا تے ایک بول کے آندا
قالوا سمعنا فتى يذكرهم يقال له ابراہیم. ایک میں سنیا سے ایک منڈا جہا ہے نوجوان وہ نام ابراہیم ہے وہی آگے یہاں کے کھڈے پیا سی انہوں ہی پوچھو بلایا گیا تے ابراہیم علیہ السلام آئے تے آندے نے او ابراہیم انت فعلت ھذا بآلہتنا یا ابراہیم. او ابراہیم جی جی او ساڈے رباں نے والا تو کام کیتا ہے. تے ابراہیم علیہ السلام فرماندے نے اور مینوں کی پوچھتے ہو یہاں ہی پوچھ لو کوئی آپس کھان پی تو لڑے ہونے نے یہاں نے پوچھو. تے مشرک سارے یہ گل پتہ ہے مشرک نو کہ جنہوں اسی رب بنایا یہ سنتے تے بندے. ہاں ابراہیم تینوں پتہ ہے کہ بندے بھی نہیں سنتے بھی نہیں. ابراہیم علیہ السلام فرماتے ہیں کوئی انہوں کو کھان پی تو لڑے ہونے نے لڑائیاں کھان پی دیا ہیں اج بھی پر کھان پی تو لڑے ہونے نے. انہوں نے پوچھو الا تاکلون تسی کھاندے کیوں نہیں. حضرت ابراہیم بچیاں یہ گل یہ بھی پتا ہے کھا سکتے. اب دیکھو مشرک کی سوچ یہ کھاندے تے سنتے ویندے نہیں. رب دے نبی پھر پتہ کی فرماتے ہیں اُفِّلْ لَكُمْ پنجابی کرنا دل فٹے منہ تہاڈا اور چبرو کٹھے کیتے ہو نالے آندے ہو ویندے نہیں کھاندے نہیں سنتے نہیں تے نالے رب بنایا لکھ لعنت تہاڈے تے. اُفِّلْ لَكُمْ وَلِمَا تَعْبُدُونَ تہاڈے تے بھی لعنت ہے جنہاں دی عبادت کردے ہو دے تے بھی لعنت. اج مشرک جہڑا ہے اج دا پتہ جی درود ابراہیمی کیوں نہیں پڑھتا پتہ جی اب بولو کہ نہیں پتا. اصل اج دا مشرک درود ابراہیمی تا نہیں پڑھتا ابراہیم علیہ السلام نے یہاں کے وڈیا دیا توڑا بنیا سی اس وجہ تو مشرک کو درود ابراہیمی تو نفرت. اللہ کو دعا کرو اللہ سب توحید کی سمجھ نصیب فرمائے. باقی انشاءاللہ میں اگلے جمعے بیان کراں گا. اللہ کتاب و سنت عمل کی توفیق نصیب فرمائے. بسم اللہ الرحمن الرحیم. فَإِذَا قرأت القرآن فاستعذ بالله من الشيطان الرجيم. سامعین محترم اللہ سبحانہ و تعالی دی